عارف گڑی رحمت اللہ علیہ فرما دے لگیاں والے چپ نہیں کری دے کئیے لکھ دلا سے ٹر گئی اور بچھوڑا پا کے جائیے کیڑے پاسے نوجوان روندی آوازیں نہیں بلندے ہو گئی کوئی بڑے درد دے نال پہ روندا پر رونے والا نظر ہی نہیں آ رہا نبی کریم علیہ السلام اپنے منبر تے اتر گئے اس کھجور دے تنے دے قریب آ گئے جڑا مسجد نبی دے اندر موجود ہے جدے نال ٹیک لگا کے نبی پاک خطبہ دیندے رہے جنوں اس تنے حنانہ کیا جاتا ہے نبی کریم ٹورے ٹورے دے قریب آ گئے میرے آقا نے اس کھجور دے سکے تنے نو سینے نہ لا لیا میرے آقا دے نال انج پیار کر دینے جی میں بچے دے نال پیار کری دائے میرے آقا فرما دینے کیوں پیار رونا ہے اس کھجور دے سکے تنے جو آواز آئی کملی والی پہلے تسی دسو مینوں کیوں چھڑیا جے مینوں کیوں چھڑیا جے عرض کی دی کملی والے جدو میرے نال آ کے ٹیک لگا کے خطبہ دیندے رہے ہو سنیا میں تیری کنڈ کنی چمدا رہا سنیا تسی میرے نال ٹیک لگا کے بندے رہے ہو کملی والے میں اپنے تے ناز کردا رہا مینوں کملی والے دا سہارا مل جاندا رہا عرض کی دی کملی والی اج منبر بن گئی ہے ان منبر تے بیٹھیا کرو گے سنیا میرا کی بنے گا او کھجور دا تنا روئی جا رہا نوجوانوں دے رونا صحابہ بھی روئی جا رہے میاں صاحب رحمت اللہ علیہ آپ فرماتے نے ٹر گئے نے دلدار دلان دے وطنوں چکے مہاراواں اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آرام وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ألا بذكر الله تطمئن القلوب قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله بلند آواز نال پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و صلاۃ و بعد درود و سلام برگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات
جنابی احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ قرآن مجید فرقان حمید کی آیت مبارکہ دا جز پڑھنے دا شرف حاصل کیتا۔ اس حصے دے اندر اللہ تعالیٰ نے ارشاد فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب، فرمایا خبردار اللہ دا ذکر جڑا دلاں دا اطمینان تے سکون ہے۔ انسان کوٹھی دے اندر وسدا ہوئے، ادکل کار بھی ہوئے، کوٹھی بھی ہوئے، دنیا دی دولت بھی ہوئے، بینک بیلنس بھی ہوئے، دنیا دیا ساریاں آسانیاں اور آسائش ادکل موجود ہو من، مگر دل وچ سکون نہ ہوئے تے او کوٹھی، او دولت، او شہرت، سارا کچھ کسے کم دا نہیں ہوئے ککھاں دی کلی تے دل وچ ہوئے سکون، تو پتہ چلے آ کہ اصل دولت سکون ہے۔ اللہ نے ارشاد فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب، فرمایا کہ خبردار اللہ دا ذکر ہے جڑا دلاں دا اطمینان تے دلاں دا سکون ہے۔ اج ہر انسان سکون دی تلاش ہے، اسی دولت اس واسطے کمانے ہاں کہ ساڈی زندگی چ سکون آ جائے۔ یہ دن رات جڑی دوڑ دھوپ انسان نو لگی، یہ ساری اس واسطے وے کہ میں اپنی زندگی نو اور اپنے اہل خانہ دی زندگی نو اطمینان تے سکون دیواں۔ یاد رکھیے گا کہ اطمینان جڑا لفظ ہے تطمئن القلوب، یہ بڑا گہرا لفظ ہے۔ ادھے تے قرآن مجید فرقان حمیدی اگر آیات بینات پڑھیا جان تو اللہ کریم نے ارشاد فرمایا یا ایتھا النفس المطمئنہ، ارشاد فرمایا اے اطمینان والی جان، اے سکون والی جان۔ یہ بہت لوگ کم ہوتے ہیں جنہوں نے اللہ اطمینان دی دولت عطا فرما دے۔ اللہ نے قرآن چودہ کلیہ عطا فرما دیتا کہ ایک ہی چیز ہے جڑی اللہ دے ذکر ہے جڑی دلانو اطمینان تے دلانو سکون عطا کر دیئے۔ میرے بابا جی حضور تاجدار چورہ شریف اکثر فرما دے سن کہ اگر انسان گوشت والی دکان تے چلا جائے تو جا کے کہے کہ میں نو 5 میٹر کپڑا دے دیو تو نہیں ملے گا، کیونکہ دکان گوشت والی ہے۔ اور اگر کپڑے والی دکان تے جا کے کہے میں نو 2-4 کلو گوشت دے دیو تو نہیں ملے گا، کیونکہ وہ غلط دکان تے آگئے۔ گوشت والی دکان تو گوشت ملے گا، کپڑے والی دکان تو کپڑا ملے گا۔ آج جڑا دلان دا سکون ہے نا، اے بھی رب نے اپنے ذکر دی دکان تے رکھے ہے، جدوں ملے گا اتھے ملے گا۔ انسان غلط دکان تے جا کے تے غلط سودا پہ خریدن دی کوشش کر گئے، کپڑے والی دکان تو کپڑا مل گئے، گوشت والی دکان تو گوشت مل گئے، تے اللہ نے ارشاد فرمایا کہ او اللہ دا ذکر جڑا دلان دا سکون ہے، اس تو علاوہ تنو کسی دکان تو نہیں ملنا۔ انسان دولت دل دا سکون تلاش کر دے، انسان اج موبائل اپنے دل دا سکون تلاش کر دے، مگر قرآن نے جڑا کلیہ تے قاعدہ ارشاد فرما دیتا او دے الٹ نہیں ہو سکتا۔ فرمایا پس اللہ دا ذکر جڑا دلان دا سکون ہے۔ ہن اصل معاملہ ہے کہ ذکر کیے او جڑا دلان دا اطمینان تے سکون ہے جنہوں ذکر کیا گیا وہ ذکر کیے۔ تو یاد رکھیے گا کہ ذکر دا معنی ہے یاد، ذکر دا معنی یاد، جنوں دیکھ کے رب یاد آ جائے اوہی ذکر ہے۔ میرے لفظ تے غور کرنا کہ ذکر دا معنی یاد، جنوں دیکھ کے خدا یاد آ جائے اوہی ذکر مصطفیٰ، اوہی ذکر خدا ہے، اوہی دلہ دا اطمینان ہے۔ تسی پہاڑ دیکھ دیو کشمیر جا کے یا شمالی پنجاب یا شمالی علاقہ جاتے چلے جاؤ، اتنے حسین نظارے نے کہ لوگ ٹائم نکال کے خرچہ کر کے تے او نظارے ویکھن جاندے نے۔ کیوں؟ او نظارے ویکھیے تے خدا یاد آ جاندے۔
اللہ نے فرمایا فسیرو فی الارض، فرمایا میری زمین تے سیر کرو. کیوں؟ اس آواز سے کہ جب تسی قدرت دے نظارے ویکھو گے پھر تواڈے ذہن چ خیال آئے گا کوئی ہے جن نے ایڈی سونی کائنات بنائی ہے. پھر تیرا اللہ دی یاد تے اللہ دی ذات تے تیرا ایمان پختہ ہوئے گا تو پتہ چلے کہ ہر وہ چیز جیڑی اللہ دی یاد دلا دے وے اوہی ذکر خدا ہے. کون ہے دیوالی نے فرمایا افضل الذکر لا الہ الا اللہ، فرمایا سارے نالوں جیڑا افضل ذکر ہے او کلمہ طیبہ ہے، او لا الہ الا اللہ محمد رسول اللہ ہے. آج جیڑا کلمہ طیبہ اسی بار بار پڑھنے گرامی قدر حضرات اس سارے نالوں افضل ذکر ہے. تے آؤ آج میں دسنا اے چاہنا کہ او چہرہ مصطفیٰ ہے جنہوں ویخ کے لوگاں کلمہ یاد آ جاتا سی. ایدہ مطلب ہے کہ او جڑا ذکر ہے نا جنہوں اللہ نے قرآن سے ذکر فرمائے اللہ بے ذکر اللہ اصل جو چہرہ مصطفیٰ ہے کہ کافر مصطفیٰ دا چہرہ ویخ دینے تے قدمہ تے ہاتھ رکھے کہ اندر سونے کلمہ پڑھا. میرے نبی پھر او ذکر سکھاندنے جڑا افضل ذکر ہے. پتہ لگیا کہ چہرہ مصطفیٰ اصل وچ ذکر خدا ہے. جڑا مصطفیٰ دا چہرہ ویخ دے انہوں خدا یاد آ جا دے. اعلیٰ حضرت چھوٹے بھائی حضرت امام حسن رضا خان فاضل بریلی رحمت اللہ علیہ نے ایسا ترجمہ فرمایا کہ انہوں نے فرمایا اللہ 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 تیرے دیدار سے کیا یاد آیا، تیری صورت کو جو دیکھا تو خدا یاد آیا. اچھا بولو سبحان اللہ. جیتے تو انہوں میری تقریر دی سمجھ آ رہی ہے کہ واقعی لگتا جو میں کہہ رہا ہوں ٹھیک ہے پھر سارے سبحان اللہ فرماؤ. تھکیا میں بڑا یہ تو آڈی سبحان اللہ ہے جنہیں میری تھکاوٹ اتارنی ہے. تھکاوٹ اتارو میں تو انہوں مدینے چھوڑا ہوں. سنی ماں دا پتر بولو سبحان اللہ. اللہ نے رضا فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب. پروردگار نے ارشاد فرمایا خبردار دلان دا اطمینان تے دلان دا سکون اللہ دا ذکر ہے. تو جوانو جڑا بھی میرے آقا دے سامنے آ جاندا ہے جڑا کافر دی نگاہ رخ مصطفیٰ تے پیندی ہے او دے لباں وچوں کلمہ طیبہ جاری ہو جاندا ہے. بلکہ میرے نبی کسے پتھر دے قریب تو بھی گزر دے نہیں او جو پتھر بول دے نہیں پر جدو کملی والے دا چہرہ ویکھ دے نہیں پتھر بھی مصطفیٰ دا کلمہ پڑھنا شروع ہو جاندے نے. جانور بھی نبی کریم دا کلمہ پڑھ دے نے. درخت بھی میرے آقا دی گواہی دے دینے. پتہ چلے او چہرہ مصطفیٰ ہے جنہوں میں کہ خدا یاد آؤں دے. اللہ فرماتا جے سکون دی تلاش کہ تینوں اپنے دل تک اطمینان چاہیے دائے. اللہ فرماتا یا میرا ذکر کریا کر یا میرے یار دا ذکر کریا کر کیونکہ کملی والا ذکر خدا بن کے آیا ہو. اسے بات امام حسن رضا فاضل بریلی فرما دینے اللہ اللہ تیرے دیدار سے کیا یاد آیا اللہ اللہ تیرے دیدار سے کیا یاد آیا تیری صورت کو جو دیکھا تو خدا یاد آیا. آمین آمین. تیری صورت کو جو دیکھا تو خدا یاد آیا. ایک دن حضرت صدیق اکبر نے جدوں کلمہ پڑھے آنا تھے اسلام اج نواں نواں پھیل رہا. صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے اندر عشق دا عروج آ گیا. اتنا جوش عشق نے ماریا کہ ایک دن نبی کریم بھی بارگاہ چ عرض کی تھی سید عالم میرا دل کردا ہے کہ میں کافرہ دے اجتماع وچ کعبے وچ جا کے نا
تے اپنے رب دا ذکر بلند کرا میں کلمہ طیبہ پڑھا ایک کافر جھوٹی ہو کہ انہاں دے رب بھی جھوٹے انہاں دا ایمان بھی جھوٹا ایتے کعبے چ کھلو کے تے اپنی عبادت تے پوجا پاٹ کرن تے اسی سچے رب دی عبادت چھپ کے کریے میرے آقا نے فرمایا صدیق کی چاہنا ہے عرض کی یا رسول اللہ میں چاہنا کہ اج میں کعبے وچ جا کے رہتے اپنے ایمان دا اعلان کرا اپنے رب دی وحدانیت تے اپنے نبی دی ختم نبوت دا اعلان کرا نبی کریم نے فرمایا کہ سارے دشمن نے صدیق نہ کریں پر صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے عشق نے ولولے نے جوش ماریا آئے بیت اللہ شریف دے اندر کعبے دے اندر آکے نہ تے آپ نے بلند آواز نہ کلمہ طیبہ پڑھیا جب نبی کریم دا کلمہ پڑھیا نا تے کافرہ نے مڑ کے ویکھا کدی جرت اس دور دے اندر کلمہ پڑھے وہ بھی کعبے دے اندر انہاں ویکھا کہ ابو بکر صدیق کافرہ نو خیال آیا جے صدیق نے انج کیتا تے ادھر ویکھو ویکھی سارے غلام بھی انجی کلمہ پڑھن گے نوجوانوں رل کے سارے کافر تے نوجوانوں نے حضرت صدیق اکبر نو مارنا شروع کیتا اتنا ماریا کہ کتابہ دے اندر آندا ہے کہ آپ دی بچن دی کوئی امید نہ رہی آپ دے رخسار تے اکھیاں اتنیاں سوج گئیاں کہ آپ دا نک مبارک آپ دے رخساراں دے اندر چھپ گیا یعنی نک تے رخسار برابر ہو گئے اتنا ماریا اتنی سوزش اور سوجن آپ دے چہرے تے ہو گئی کافر مار کے اپنے والوں مار کے چلے گئے نوجوانوں ادھر صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اتنا ماریا کہ آپ دے بچن دی کوئی امید نہیں آپ دے خاندان نو پتہ لگا تے سارے خاندان والے آئے تھے ویکھا صدیق دی حالت بڑی نازاب ہے اٹھا کے گھر لے گئے ساری برادری نے بیٹھ کے متفقہ فیصلہ کیتا کہ اگر ابو بکر نو کچھ ہو گیا تے اسی ابو بکر دے خاندان والے انہاں کافر کو بدلہ لوا گئے نوجوانوں ادھر صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی ساری برادری آ کے بیٹھ گئی سارے اس بات دی انتظار چنے کہ اگر صدیق نو کچھ ہو گیا کہ مکہ دے اندر ایک عرب دے اندر نوی جنگ چھڑے گی ادھر کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم پریشان نے ماں سرانے بیٹھی ہے برادری ساری بیٹھی ہے کہ ماں متھا چوم دیئے ایک دن گزریا 2 دن گزرے 3 دن گزر گئے صدیق نو ہوش نہیں آ رہا ماں سر گودی چڑھا کے رو رو کے آکھے ابو بکر بیٹا اکھاں کھول پر صدیق دی اکھ نہیں کھل دی ساری برادری بیٹھی تے ادھی رات دا ویلا اچانک صدیق دی اکھ کھلی ماں نے متھا چم کے آکھیا تیرا کی حال ہے تے صدیق دے لباں چ جڑا پہلا لفظ نکلا او ایسی میرے کملی والے دا کی حال ہے میرے کملی والے دا کی حال ہے نوجوانوں برادری والے غصہ کر کے اٹھ کے چلے گئے کہ 3 دن ہو گئے نے سرانے اسی بیٹھے ہیں تے اکھ کھول دیاں انہیں پھر اس محمد دا نام لے آئے جڑے محمد دے پیچھے مارا کھاندے صدیق اکبر دی ساری برادری ناراض ہو کے ٹر گئی نا تے ادھی رات ڈھلی تے امی نو کانے چ کہنے لگے اماں جے مینوں ٹھیک کرنا ہی نا تے ایک باری مینوں رخ مصطفیٰ وکھا دے ایک بار مینوں یار دا چہرہ وکھا دے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی ماں نے آکھیا پتر کچھ کھانا کچھ پینا آکھیا اماں میرا کھانا پینا سب کچھ ختم مینوں بس ایک باری رخ مصطفیٰ وکھا دے نوجوانوں ماں نے جڑے ویلے صدیق اکبر دا بازو اپنے کدیاں تے رکھے آؤ حضرت صدیق اکبر نو لے کے جڑے ویلے دار ارقم دی اندر آئی آؤ اج کر کے دروازہ کھلی آؤ میرے نبی دی نگاہ صدیق دے چہرے تے پئی کملی والے بھی رون لگ پے صدیق بھی رون لگ پے میرے آقا نے ابو بکر نو سینے دے نال لایا میرے آقا نے فرمایا ابو بکر تیرا کی حال ہے صدیق دیاں چیخاں نکل گئیاں عرض کی تھی کملی والی آؤ سونیا تیرا چہرہ جب تک سامنے میں لاؤ دینا نہ والی آؤ کوئی دکھ میں نو دکھ نہیں دیندہ ہو کوئی تکلیف میں نو تکلیف نہیں دے دی جب تک رخ مصطفیٰ سامنے میں عرض کی تھی کملی والی آؤ برادری بھی ناراض ہو گئی ماں بھی غصہ بھی کر دیئے آج 3 دن گزرے میں کھاتا بھی کھوج نہیں میرے آقا نے فرمایا ابو بکر ہن کی آل ہے عرض کی تھی کملی والی آؤ تیرا چہرہ بیک لے آئے بھوک بھی مٹ گئی ہے دکھ بھی مک گئے
یار دا چہرہ ویکھ لیا بھوک بھی مک گئی تے دکھ بھی مک گئے. ایک دن دوپہر گرمیاں دی میرے آقا علیہ الصلوۃ والسلام مدینہ طیبہ دی بستی چ نکلے. او سامنے صدیق آ رہے, توجہ میرے وال, صدیق آ رہے. نبی پاک نے ملے نا جدو تے نبی پاک نے فرمایا صدیق کدھر آیا ہے؟ اتنی گرمی وچ جدو کوئی چرندے پرندے بھی باہر نہیں نکلے تو کی لینا ہے؟ ہن جملے تے غور کریو. صدیق اکبر نے عرض کی تھی یا رسول اللہ بھوک لگی سی, خیال آیا جا کے رخ مصطفیٰ ہی ویکھاں تے تسی سبحان اللہ گھر جا کے بولو. اے بھائی جان بریڈ فورڈ تو آئے نے انگلینڈ تو, تے انہ دی میری بڑی انہ دی کوشش سی کہ میں نے انگلینڈ ملاقات کر سکن, نہیں کر سکے تو پاکستان ملن آ گئے. تے انہاں کی آکھنے اسی صاحب میں تے سنیا سی تسی بنے تو بڑی سبحان اللہ کروا لیں دو. تھوڑا جا حوالہ بولو تو آڑی کدھر باہر آواز نہ چلی جائے, تے ہاتھ بالکل نہیں چکنا مت کدھر کوئی شہید ہی نہ ہو جائے. بے مرشدہ چپ روے جدہ مرشد کملی والا ہاتھ چاہ کے چاہ بولو سبحان اللہ, اور چاہ بولو سبحان اللہ. توجہ میرے بلکہ ان ٹھیک کریں. گرامی قدر حضرات صدیق اکبر نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں نے بھوک لگی تے میں نے خیال آیا میں جا کے رخ مصطفیٰ ویکھاں. پتہ چلے آ جد رخ مصطفیٰ صحابہ ویکھ دے سن انہاں دی بھوک بھی مٹ دی سی تے دکھ بھی مٹ دے سن. انہاں دے دلاں نوں سکون آ جاندا سی جد رخ مصطفیٰ ویکھ دے سن. گرامی قدر حضرات صحابہ کے بعد رضوان اللہ علیہم اجمعین, یاد ہے مائی جد جنگ احد وچ مشہور ہو گیا کہ نبی کریم شہید ہو گئے, نبی کریم شہید ہو گئے. اصل وچ نبی کریم شہید نہیں سن ہوئے. ایک صحابی سن جنہ دا نام سی حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ. اے ایمان لے آمد تو بعد پہلے بہت امیر خاندان دے نوجوان سن. لباس او پہن دے سن جڑا پورے عرب چ کسے نو توفیق نہیں سی پہنن دی. اتنے حسین نوجوان سن, بڑے امیر گھرانے دے. ادھر کملی والے دا کلمہ پڑھیا, ادھر حضور دی غلامی اختیار کی تھی, تے سارا لباس اتاریا امیرہ والا تے فقیرہ والا لباس پہن لیا. لباس فقیرہ والا پہن لیا, فقیرہ والا لباس پہنیا, پر اینا یار دے وچ گم ہو گئے کہ صورت حضور نل اینی ملدی سی کہ گزر دے سانتے وکھن والے نو پنجابی چکاواں تے چولا پہندا سی جو حضور گزر گئے نے. حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ ہزارات صحابہ کے بار ہر ویلے قرب چ رہن والے, پر شکل حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ دی نبی کریم نہ مل دی. یہ جب شہید ہوئے نا جنگ احد دے اندر, لوگاں نے مشہور کر دیتا کہ کملی والے شہید ہو گئے کیونکہ شکل سرکار نہ مل دی سی. نوجوانوں جدو مدینے خبر پہنچی نا تے سیدہ زہرا پاک دی طبیعت ناساز ہو گئی, دن بھی رونا تے رات بھی رونا شروع کر دیتا کہ میرے بابا نو کی ہو گیا, میرے بابا نو کی ہو گیا. گرامی قدر حضرات حضرت سیدہ زہرا پاک جڑے میرے روئیاں, حضرت سیدہ زہرا پاک جڑے میرے روئیاں مدینے دی کمائی بڑیری میرے آقا دی او کلمہ پڑھنے والی غلامہ سامنے آ گئی. کہ سیدہ زہرا پاک نو عرض کر دیئے سیدہ تسی روو نا, میں میدان احد وچ جا رہی ہوں, میں کملی والے دی خبر لے کے آنی ہوں. نوجوانوں مائی مدینے دیاں گلیاں جو ٹردی میدان احد تک آ گئی. صحابہ نو پوچھ دیئے کملی والے دا کی آل ہے. ایک صحابی بول کے کہنے لگے مائی جی تو آدھا شوہر شہید ہو گیا ہے. مائی نے اپنے شوہر دی لاش والے نہیں بیکھے آئے, کہنے لگی پہلے دسو میرے آقا دا کی آل ہے. تھوڑا جی آگے گئی ایک صحابی نے فرمایا مائی جی تو آدھا بیٹا شہید ہو گیا ہے. مائی کہنے لگی بیٹے دی گل نہ کر, پہلے دس کملی والے دا کی آل ہے. تھوڑا جی آگے گئی کسے نے اکھیا مائی جی تو آدھا ویر شہید ہو گیا ہے. کہنے لگی ویرہ دی گل بھی نہ کرے آ جائے, منو دسو میرے آقا دا کی آل ہے. نوجوانوں تھوڑا جی آگے گئی, اچانک
نگاہ کملی والے دے چہرے تے پہ گئی، نئی چیخ مار کے رو پئی تے رو کے کہنے لگی کملی والے آؤ، جد تک تیرا چہرہ سلامت ہے کوئی غم مینوں غم نہیں دے سکدا۔ خامد بھی شہید ہو گیا، ویر بھی شہید ہو گیا، پتر بھی شہید ہو گیا، پر جدوں مائی رخ مصطفیٰ ویکھیا کہنے لگی کملی والے آؤ، تیری دید ہو گئی ہے دکھ بھول گئے۔ دا مطلب ہے کہ رخ مصطفیٰ او ذکر جنہوں رب نے قرآن جو فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب، کہ رب دا ذکر جڑا دلان دا چین ہے۔ پتر مر گیا چین نہیں، شوہر مر گیا چین نہیں، یار دوست احباب سارا کچھ لٹیا جاوے چین نہیں ملدا، پر جد رخ مصطفیٰ ویکھیا جاوے نا، ایدہ مطلب ہے کہ جنہوں قرآن نے فرمایا نا اللہ بذکر اللہ، اللہ دا ذکر جڑا دلان دا چاہنے، اس ذکر جنہوں اللہ نے فرمایا نا وہ چہرہ مصطفیٰ ہے، جنہوں ویک کے دلان دا سکون ملتا، غم بھول جاندے، دکھ بھول جاندے، لوگاں نو سکون رخ مصطفیٰ ویک کے ملتا۔ اس واسطے آج میں چاہنا کہ میں تو انہوں اے عرض کرا کہ اصل وچ ذکر خدا چہرہ مصطفیٰ ہے۔ چودھری ہاتھ خان صاحب جیڑی چیز نو ویک کے خدا یاد آ جائے نا اوہی ذکر ہے۔ کافی دی بارگاہ چاندے سن تے صرف رخ مصطفیٰ ویک کے تے کہنا سونے کلمہ پڑھاؤ، ایدہ مطلب ہے کہ حضور دا چہرہ ہیو ذکر سے جنہوں ویک کے خدا یاد آ جاتا سی۔ کہ اگر میں کتابہ پڑھیا کہ اگر نبی کریم اعلان نبوت نہ کر دے بفرض محال، یہ ویسے ممکن تے نہیں، مگر اگر حضور علیہ السلام اگر اعلان نبوت نہ کر دے، لوگاں پھر بھی میرے نبی نو نبی تسلیم کر لینا سی۔ کیوں؟ چہرہ ہی دس کہ نبی ہے، چہرہ ہی دس کہ نبی دا چہرہ ہے۔ تو حضور دا چہرہ ہی وہ ذکر ہے جنہوں قرآن نے اللہ بذکر اللہ کیا ہے۔ اللہ نے قرآن مجید دی سورہ مدثر دے اندر فرمایا انما انت مذکر لست علیہم بمسیطر، انما انت مذکر۔ اللہ نے ارشاد فرمایا کملی والے تسی ہو جڑے اللہ دی یاد دلان دے ہو، تسی ہو جڑے اللہ دی یاد دلان دے ہو، انما انت مذکر، یعنی تسی اللہ دا ذکر یاد کران دے ہو، یعنی حضور دا چہرہ بے کے رب یاد آ جانا ہے۔ اے حضور ہی ہو ذکر نے۔ گرامی قدر حضرات یاد جی ایک دے نبی پاک جدو جمعہ پڑھا رہے تے ایک بائی وڈیری مدینہ دی آگے نبی کریم دی بارگاہ تے آکے عرض کر دی یا رسول اللہ میرے بیٹے نے نو ترخانہ دا کم سکھے تے میرا دل کر دے کہ میرا پتر جدو کم شروع کرے تے جڑی پہلے چیز بنائے نا وہ کملی والے واسطے بنائے برکت ہو جائے۔ تسی آندے ہو اپنے علماء واسطے، مشائخ واسطے، پیران اعظام واسطے تحفے لے کے آندے ہو۔ اے سرگودے تو نوجوان آون کنو دا موسم شروع ہو جائے تو کنو لے کے آون گے۔ پرسوں میں ملتان گیا تے ملتان والے سون حلوہ دیتا، کیوں؟ یعنی کہ سوغات دینا۔ نبی کریم علیہ السلام دے صحابہ پتہ کی کر دے سن مدینہ طیبہ جڑا پہلا پھل کھجوران دا لگ دا سی نا، موسم جدو کھجوران دا نا تے جڑا کھجوران دا پہلا پھل لگدا سی وہ نبی کریم دی بارگاہ چ لے کے آوندے سن تے پیش کرنا تے عرض کرنی یا رسول اللہ پھل کھجوران تو شروع ہون لگا، پہلی کھجور تسی کھاؤ سارا سال برکت ہی ختم نہیں ہونی تے تسی سبحان اللہ گھر جا کے بولیو۔ گرامی قدر حضرات مائی بھی آگئی تے عرض کر دی یا رسول اللہ میرے پتر نے ترخانہ دا کم سکھے تے میرا دل کردہ کہ آ جڑا تسی خطبہ جمعہ دا دین دیو نا، میرا دل کردہ کہ تسی ایک کرسی تے بیٹھ کے ایک ممبر تے بیٹھ کے ایک ایسی جگہ تے بیٹھ کے جمعہ دا خطبہ دیو کہ تو انو بھی سکون ہوئے تے وکھن والے نو بھی آسان نہیں ہوئے۔ نبی کریم نے فرمایا مائی جی ممبر بنواؤ۔ اگلے جمعے جدو نبی پاک خطبہ دیون آئے تے مائی نے بڑا سونا جب ممبر بنوا کے رکھیا، اے 3 سیڑیاں 1 2 3 اے سنت اس مائی نے شروع کی تھی۔
نبی کریم علیہ السلام خطبہ دیون واسطے آئے تے پہلی سیڑھی تے قدم رکھیا، آج دے تے میں بیٹھا ایتھے بھی قدم رکھیا، ایتھے جا کے میرے نبی بیٹھے، ایتھے نبی پاک بیٹھ کے خطبہ دیں دے سا۔ اسی ایتھے پتہ کیوں بیٹھنے ہیں؟ کیونکہ ایتھے نبی پاک دے قدم مبارک لگ دے سا، ایتھے حضور دے قدمہ دی نسبت ہے۔ اس واسطے خطیب حضرات دوسری سیڑھی تے بیٹھ دینے۔ اعلیٰ حضرت فاضل بریلی نے فتاوی رضویہ دے اندر ایک بڑی مٹھی جی بات لکھی ہے۔ آپ فرما دے نبی پاک تے پہلی سیڑھی تے بیٹھ دے سن، پر جدو حضرت صدیق اکبر دا دور آیا نا تے آپ جدو پہلا خطبہ دیون واسطے آئے تے لوگ سمجھے کہ ویکھیے صدیق کتھے بیندے، آپ نے ایس سیڑھی تے جتے حضور دے قدم مبارک لگ دے سن، یعنی کہ حضور دے نیچے آ کے نہ تے قدمین وچ بیٹھ گئے۔ جدو آپ دا وصال ہویا تے حضرت عمر فاروق دا دور آیا نا، وہ آ کے تے تیسری آخری سیڑھی تے بیٹھن لگ پے۔ پر جدو حضرت عمر فاروق شہید ہوئے نا، حضرت عثمان غنی دی واری آئی تے او جڑے حضرت عثمان غنی دے مخالف سن نا، انہاں آکھیا جے تے سویرے عثمان بیٹھا نا نبی دی جگہ تے اسی آکھاں گے نبی ورگا بن دے، جے بیٹھا ابو بکر دی جگہ تے آکھاں گے ابو بکر ورگا اپنے آپ نو سمجھ دے، جے بیٹھا عمر دی جگہ تے اسی آکھاں گے اپنے آپ نو عمر ورگا سمجھ دے۔ آج ویکھنے عثمان کتھے بیندے، پر جدو عثمان نے غنی خطبہ دیون آئے نا تے آپ نے پہلی سیڑھی تے قدم رکھیا، ایتھے بھی قدم رکھیا تے ایتھے جا بیٹھے۔ لوگاں نے آکھیا ویکھو ویکھو ویکھو، جے تے عمر دی جگہ بیندا تے اسی کہندے عمر ورگا بندے، ابو بکر دی جگہ بیندا اسی کہندے ابو بکر ورگا بندے، اے بھائی نبی دی جگہ تے گیا ہے۔ ویکھو عثمان دی جرت ویکھو، تے عثمان غنی فرمان لگے جے میں عمر دی جگہ بیندا تساں کہنا سی عمر ورگا بندے، جے تو ابو بکر دی جگہ بیندا تساں کہنا سی ابو بکر ورگا بندے۔ میں بیو دی جگہ گیا جدے ورگا دوجا رب نے بنایا ہی کوئی نہیں، میں جا بیو دی جگہ گیا جتے ورگا رب دوجا بنایا کوئی نہیں، جا کے عثمان غنی اتھے بیٹھ گئے۔ اسی اس واسطے بیٹھنے آئے تھے، اتھے حضرت صدیق اکبر عاشقان دے امام دی بھی نسبت ہے تے اتھے نبی پاک دے قدمین دی بھی نسبت ہے۔ بولی جاؤ دل تو اڈا کردہ سبحان اللہ کہنے۔ مگر میں جڑی گل کرنا چاہ رہا، نبی کریم جدو آ کے ممبر تے بیٹھے تھے خطبہ دینا شروع کیتا نا، اچانک رون دی آواز آنا شروع ہو گئی، کو گڑ گڑا کے رو رہے، ہچکیاں لے کے جویں بچہ روندہ انج کوئی رون لگ پیا۔ صحابہ جمعہ دا خطبہ سندے سندے اچانک دائیں بائیں ویکھ رہے، ہر صحابی نے اپنے دائیں بائیں دیکھا ادھر والا بھی نہیں رو رہا، ادھر والا بھی نہیں رو رہا، میں بھی نہیں رو رہا تے رون دی آواز کتھوں آ رہی؟ ہر صحابی نے دیکھا پر رون دی آواز ہے، رون دی آواز ہے۔ نبی کریم علیہ السلام جو خطبہ دیتے جا رہے ہیں، رون دی آواز اتنی بلند ہو گئی، اتنی بلند ہو گئی کہ رون والا انج روندا ہے کہ علماء نے تشبیہ دیتے جویں اونٹنی دا بچہ گواچ جائے تے اونٹنی دے انگستان چ اپنے بچے نو ڈھونڈ دیئے تے نالے رون دیئے، انج رون دی آواز آ گئی، کو گڑ گڑا کے بڑے زارو کتار لہجے نہ رو رہے کہ صحابہ بھی بے چین ہو گئے، صحابہ بھی رون لگ پہ، اتنی دردناک آواز ہے۔ عارف گڑی رحمت اللہ علیہ فرما دے لگیاں باؤں چپ نہیں کری دے کئیے لکھ دلا سے ٹر گئی یار بچھوڑا پا کے جائیے کیڑے پاسے نوجوان روندی آواز نہیں بلندے ہو گئی، کوئی بڑے درد دے نال پہ روندا پر رونے والا نظر ہی نہیں آ رہا۔ نبی کریم علیہ السلام اپنے ممبر تے اتر گئے، اس کھجور دے تنے دے قریب آ گئے جڑا مسجد نبی دے اندر موجود ہے، جدے نال ٹیک لگا کے نبی پاک خطبہ دیندے رہے، جنوں اس تنے حنانہ کیا جاتا ہے۔ نبی کریم ٹورے ٹورے دے قریب آ گئے، میرے آقا نے اس کھجور دے سکے تنے نو سینے نہ لا لیا، میرے آقا دے نال انج پیار کر دینے کہ میں بچے دے نال پیار کری دائے۔ میرے آقا فرمان دینے کیوں پیار رونا ہے؟ اس کھجور دے سکے تنے جو آواز آئی کملی والی
پہلے تسی دسو مینو کیوں چھڑیا جے مینو کیوں چھڑیا جے عرض کی دی قبلی والے آؤ جدو میرے نال آ کے ٹیک لگا کے خطبہ دے دے رہے ہو سنیا میں تیری کنڈ کنی چمدا رہا ہاں سنیا تسی میرے نال ٹیک لگا کے بندے رہے ہو کملی والے میں اپنے تے ناز کردا رہا ہوں مینوں کملی والے دا سہارا مل جاندا رہا عرض کی دی کملی والیا اج منبر بن گئی ہے ہن منبر تے بیٹھیا کرو گے سنیا میرا کی بنے گا او کھجور دا تنا روئی جا رہا نوجوانوں تے رونا صحابہ بھی روئی جا رہے میاں صاحب رحمت اللہ علیہ آپ فرماتے نے ٹر گئے نے دلدار دلاں دے وطنوں چکے مہاراں اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی یاراں انہیں عرض کی دی مینوں کنڈ کیوں کی دی جائے سنیا مینوں کیوں چھڑیا جائے حدیث پاک چاہتا میرے نبی دے نال انج پیار کر دینے جی میں ماں بچے نال پیار کر دیئے حدیث پاک چاہتا تنا روئی جا رہا پر جب نبی کریم نے سینے لایا وہ انج چپ کر دے جی میں بچہ ماں دی گودی جا کے چپ کر دائے ہولے ہولے وہ دیاں چیخاں ہچکیاں چا بدل گئیاں ہولے ہولے ہچکیاں بھی بدلے ہو گئیاں وہ درخت تنا چپ کر گیا پر صحابہ چیخاں مار کے روئی جا رہے نوجوانوں میرے آقا نے انہوں فرمایا اے کھجور دیا تنیا دس کی چانا ہے کہ آنکھیں میں تینوں اس دنیا تے لگا دے تیریاں کھجوراں دنیا والے قیامت تک کھا دے رہن تے جے آنکھیں تینوں جنت لگا دے جنتی تیریاں کھجوراں کھایا کرن گئے انہیں عرض کی تھی کملی والے میں جنت لگا دے میرے آقا نے فرمایا لوگوں ممبر اٹھاؤ کہ ملے ممبر اٹھایا گیا میرے کریم نے فرمایا زمین کھودو زمین کھودی گئی او کھجور دا تنا اتھو لے آکے نبی کریم دے ممبر دے نیچے دفن کیتا گیا او دے اوپر ممبر نبوت رکھیا گیا او دے اتے میرے آقا بہ گئے فرمایا جا میں تینوں جنت لگا دیتا ہوں ہن قیامت والے دن جنتی تیریاں کھجوراں کھایا کرنے گئے چمہ پڑھنوں نبالے انہیں دے آکھا سی میں جنت لگا دے پر میرے نبی نے اپنے ممبر دے نیچے لگا دیتا پتہ لگیا جنت ہوئی ہے جتھے محمد دے قدم لگ دے اصل جنت ہوئی ہے جتھے یار دے قدم لگ دے اصل جنت ہوئی ہے جتھے قدم مصطفیٰ دے لگ دے انہیں آکھا میں جنت لگا دے تو میرے نبی نے ممبر دے نیچے دفن کیتا فرمایا ما بین بیتی و ممبری روزت من ریاض الجنہ فرمایا میرے ممبر تو لے کے میرے حجرے تک دی جگہ اے جنت ہے اے جنت ہے تے جنت ہے ساڑھے واسطے روزہ حضور دا پتہ لگیا ہر بے چین دا چین کملی والا ہے ہر بے چین دا چین کملی والا ہے میرا جزا عنوان سی الا بذکر اللہ تطمئن القلوب فرمایا خبردار دلان دا اطمینان تے سکون اللہ دا ذکر ہے تے او جڑا اللہ دا ذکر ہے او چہرہ مصطفیٰ ہے سونا یہ جڑا سارے دلان دا سکون تے چین ہے اللہ تبارک و تعالی ساڑی حاضری قبول اور مستجاب فرمائے قلبی سکون رب سارے نوتا فرمائے آمین و آخر دعویہ